تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آماندی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا اللہ جڑے لوگ میریاں باتاں سن کے یاد کر کے پھر اگے بیان کرن یا اللہ ایسی لوگاں دے چہریاں نو ہمیشہ تر و تازہ رکھ اس جذبے نہ بہو باتاں نوٹ کرو سویرے اگے پھر پہنچانیاں نے کہو انشاءاللہ قرآن اور حدیث اس مجموعے دا نام شریعت ہے ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو ہدایت کامیابی جنت دا رستہ یہی صراط مستقیم تے جڑا قرآن و حدیث تو ہٹ جائے مینو اللہ دی عزت دی قسم سمجھو وہ ہدایت اور جنت دے رستے تو ہٹ گئے ہے تے دوسری گزارش ہے دین اسلام مکمل زندگی دے ہر موڑ تے رسول اللہ دی رہنمائی موجود ہے ہر پہلو ہر موڑ تے اگر اسی حاصل کریے رہنمائی موجود ہے مکمل رہنمائی موجود ہے مثال دے طور تے ایک حدیث پڑھ دینا پھر میں گل لگے توراں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد چوں فارغ ہو کے باہر نکلے صحابہ نال اے جی میں باہر توڑے جوتے پے نے حضرات دوپہر دا ویلا ہے پیارے آقا اپنا جوتا موزہ پہنن واسطے اپنے جوت موزے دے قریب گئے موزے دو چمڑے دے جراباں دی طرح موزے ہوندے نے دونوں موزیاں چوں ایک موزہ کوا آیا انہیں موزہ چکیا تے اتاں اڑ پیا صحابہ منظر ویندے بھی کوے نو کی مسئلہ بن گئے ہیں رسول اللہ دے دونوں موزیاں چوں ایک موزہ چوکے اتاں اڑ پیا جی میں مسجد دے مینار نے کوئی 25-30 فٹ اوپر جا کے انہیں موزہ چھڑ دیتا او چمڑے دا موزہ جو رسول اللہ دا ہے صلی اللہ علیہ وسلم نیچے گریا سٹ لگی ان دے وچوں ایک سانپ دا بچہ نکل کے باہر دوڑن لگ پیا اے منظر ویکھ کے رسول اللہ پتہ کی فرماندے نے صحابیو جس آدمی دا اللہ پاک اور یوم آخرت دے اتے ایمان ہے وہ بندہ اتنی دیر تک جوتا موزہ نہ پہنے جب تک انہوں پہلے جھاڑ نہ لے ایتے سبحان اللہ بندی ہاں بندی سبحان اللہ اتھے پڑھیا کرو جتھے نام پڑھے نام پڑھے فرمایا اتنی دیر تک وہ بندہ جوتا نہ پہنے کون جڑا اللہ پاک اور یوم آخرت تے ایمان رکھ دے جب تک جوتے نو پہلا جھاڑ نہ لے اتنی دیر تک پہننا خدا دی قسم حدیث میں جو سنا ہوا میں مزہ ہی بڑا ہوندہ ہے بڑی چس ہوندی ہے کیسی خوبصورت رسول اللہ نے ساڑی رہنمائی فرمائی ہے آج کل چنگے بوٹ کسے ہوندے مفتی صاحب انہوں نے تے چنگے وڈے وڈے ایل بی بازار چو ایل بی سمجھ رہے ہو لو یہ بھی مینوں دسنا اور لنڈا بازار ہن میرے بیلیوں سمجھ آئیے یہ پڑھے لکھیاں دا دور ہے لنڈے بازار نو ایل بی کیا جاندا آ چنگے بوٹ کس لو تے رات نو سو جو جتی لا دیتی سرانے رکھ دیتی تھلے چار پائی تے بندہ ہن ستا سردی بڑی ہو سکتا کوئی موزی چیز توڑے گرم بوٹ ویک کے وڑ جائے بوٹا اندر بھی چلو میں بھی رات گزار لواں سردی جو باہر بڑی ہے سویرے تسی جتی پاؤ پیر بوٹ اندر داخل کرو اللہ نہ کرے وہ موزی چیز لڑ جائے نقصان ہوئے اوتھے جوتا پہنن تو پہلے اے نبی پاک دا فرمان یاد کر لینا ہے انی دیر جتی نو پانا نہیں جب تک انہوں جھاڑ پوچھو ذرا علماء نو
آقا دا سنت اور نبی پاک دا رویہ طریقہ کی ہے، پہلے سجا پیر بعد چ اے ہن تسی باہر جدو جانا ہے ایک چپل جی ہوندی ہے او چپل تو نظر آ جاندی چلو خیر ہے، لیکن اگر تسی این کھبے ہاتھ نال دونوں جتیاں پڑھو اونوں تھوڑی ٹھوکر لا کے جھاڑ لو، پہلے سجا پاؤ پھر کھبا پیر پاؤ تے اپنی جتی پاؤ، انشاءاللہ میرا ایمان ہے ایتھے بھی رب نے اجر دینا ہے، رب نے اجر دینا ہی دینا۔ اللہ پاک رسول اللہ دی سنت سیرت اداواں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میں قرآن پاک دی جڑی آیت پڑھی حافظ صاحب دی طرفوں حکم آیا ہے یہی تساں بیان کرنا ہے، ایک چھوٹا جا سیدھا سادہ آسان جا مسئلہ ہے، گل بڑی اوکھی نہیں سوکھی جی، انشاءاللہ تانوں یہ ساری تقریر زبانی یاد ہو جانی ہے، بھاویں تسی سویرے جمعہ پڑھا لیا جی انشاءاللہ، سویرے سوموار ہے انشاءاللہ، جاگ دے بیٹھے ہو۔ اچھا جڑے آج جمعہ پڑھ کے آئے نے ذرا کہو سبحان اللہ، یہ تو تواڈے حالات نے، چلو کوئی گل نہیں، سانو انجری تواڈی محبت بھی قبول ہے، انشاءاللہ آسان جی سادہ لفظاں میری گفتگو ہے۔ جڑا بندہ کلمہ پڑھ لے پاویں مرد ہے پاویں عورت ہے او پھر اپنی من مرضی کر سکدا نہیں۔ حضرت علی پاک تے جس طرح کے روایت سنائی ہے انہیں اپنی مرضی کرنا چاہیے، دین اندر رائے قیاس دی کوئی اہمیت نہیں۔ لا تقدموا بین یدی اللہ و رسولہ، اللہ اور اندے رسول نہ لوگے بڑھن دی کوئی بندہ اگر جرت کرے گا حضرات وہ صراط مستقیم تو ہٹ جائے گا۔ میری طرف دیکھنا، میں گزارش کر رہے ہیں مومن مرد اور بیبیاں جدو کلمہ پڑھ لے ہے پھر اللہ اور ان دے رسول دی تابعداری اندر زندگی گزارنی پے گی۔ ہندو یہودی کافر سکھ بے ایمان وہ جو مرضی کر دے پھرن، جنہ کلمہ نہیں پڑھیا ایمان ہی نہیں لے ہوندا انہاں نو حضرات انہاں واسطے پابندی نہیں، پابندی کلمہ پڑھن والیاں واسطے، انہاں دا انجام حضرات وہ بھی قرآن نے دسیا ہے، دنیا اندر بھی ذلت آخرت نو جہنم دا بالن بنن گے۔ تے جنہ کلمہ پڑھ لے ہے ان دے باوجود اپنی مرضی کرن او پھر ایمان تو فارغ نے، او اگر وہ چاہتے نے ہدایت جنت تے پھر لین تے چلنا پینا ہے، رسول اللہ دی تابعداری کرنی پینی ہے۔ جدو پیارے آقا دا فرمان آ جائے سر تسلیم خم کرنا پینا ہے۔ بس اے میرا مختصر پیغام ہے۔ 22واں پارہ قرآن پتہ کی آندا ہے، فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فقد ضل ضلالا مبینا۔ اللہ پاک فرما رہے ہیں ایمان والے مرد ایمان والیاں بیبیاں حضرات جدو اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے نہ مرد اپنی من مرضی کر سکتے نہ عورتاں اپنی من مرضی کر سکدیاں۔ جیڑا مرد جیڑی بی بی اپنی من مرضی کرے اللہ پاک فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضلالا مبینا۔ جڑا بندہ تے جڑی بی بی اپنی من مرضی کرے گویا کہ وہ صراط مستقیم تو ہٹ گئے نے، جنت دے رستے تو ہٹ گئے نے، جہالت اور گمراہی دے رستے تے تر پے نے۔ وہ جڑا حدیث مصطفیٰ سن کے چونکہ چنانچہ تے یہ وہ ہیلے بہانے لبے نبی پاک دی حدیث حضرات تسلیم کرن اندر ہیلے بہانے لبے اون دے واسطے قرآن پاک اللہ ذوالجلال دا قرآن کی اندر سنیاں دے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ رسول اللہ
اللہ دی سنت و فرمان دے سامنے چونکہ چناچے ہیلے بہانے فراری دا رستہ اختیار کرنے والا ایسے بندے نو رب کو ڈرنا چاہیے کہ تے اللہ پاک انہوں فتنے اندر تے بہت بڑے عذاب اندر مبتلا نہ کر دے وے تے مومن دا ترہ امتیاز کیے مومن دا شیوا کیے اے بھی گل سنے آجے اللہ پاک فرمان دینے انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون مومن بندے ایمان والے جدو فیصلہ اللہ اور ان دے رسول دا جائے اللہ اور ان دے رسول دے فیصلے دی طرف بلایا جائے حضرات فوراً سر تسلیم میں خم کر کے آندے میں سمعنا وَأَطَعْنَا سن لیا تے عمل کر لیا سمعنا وَأَطَعْنَا مثال دے طور تے انج سمجھو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی افضل البشر بعد الانبیاء حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ مقام بڑا اچھائے شانہ بڑیاں میں ایک دن ایک بی بی آئی آگے آندھی امیر المومنین جی میں نو مسئلہ تو سو فتوہ لین آئی حضرت ابو بکر صدیق فرمان دینے بی بی کادا مسئلہ پوچھنائی حضرت صدیق نے فرمایا کادا مسئلہ تے فتوا بی بی آندھی امیر المومنین جی دادی امانو پوتے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا دادی امانو پوتے دی جائیداد وچوں کتواں حصہ ملے گا اے مسئلہ دس دیو حضرت ابو بکر فرماندے نے بی بی کتاب اللہ اندر میں تذکرہ اندہ نہیں پڑھیا تے میرا خیال ہے دادی امانو کچھ نہیں ملے گا حضرت ابو بکر نے مسئلہ دسیا فتوا دے دیتا ہے کہ دادی امانو پوتے دی جداد وچوں کچھ نہیں ملے گا اور نوجوانوں بابے اور رب دا واسطہ جے میری طرف کوتے گل سنیا جے دعوت اہل حدیث تے غور کرو منہج اہل حدیث تے غور کرو مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دا ذرا پیغام نوٹ کرے آجے حضرت ابو بکر نے فرمایا رضی اللہ تعالیٰ نو کچھ نہیں ملے گا ایتھے نبی پاک دا ایک صحابی جن دا نام مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ کولی بیٹھے میں حضرت مغیرہ فرمان دینے امیر المومنین دی میں نو اجازت دیو ایتھے میں تو انہوں ایک نبی پاک دی حدیث سناواں حدیث مصطفیٰ سننو تو اڈا بھی دل کر رہے ہیں ذرا کہو سبحان اللہ ایک رسول اللہ دا فرمان پڑھنا چاہنا امیر المومنین حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اس متعلقہ اگر نبی پاک دی کوئی تعلیمات ہے فرمان تیرے ذہن اندر ہے تے پڑھ دے سنا دے حضرت مغیرہ فرمان دینے امیر المومنین جی ایک دن میں نبی پاک دے کل بیٹھا سا ایک بی بی آئی آکے پوچھ دیئے سونے ہو دادی امانو پوتے دی جداد وچوں کتواں حصہ ملے گا پوتے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا آقا فرماندے نے بی بی دادی امانو پوتے دی جداد وچوں 6واں حصہ ملے گا کتواں چھٹا حصہ ملے گا حضرت مغیرہ نے حدیث پیش کر کے فرمایا امیر المومنین جی تو سا فرمایا کچھ نہیں ملے گا نبی پاک نے فرمایا 6واں حصہ ملے گا تو اڈی منیے یا آمینہ دے لال دی منیے اور مسئلہ کے اہل حدیث تے غور کرو ساڈا منہج کیا ہے سنیا جے دھیان نال حضرت صدیق فرماندے نے مغیرہ ایندا حوالہ لیا ایندا
اور جڑی روایت پیش کی تھی یا گواہ لیا حوالہ پیش کر اندہ حوالہ چاہیے. ایک صحابی کول اور بیٹھا ہے جن دا نام حضرت سیدنا رضی اللہ تعالی محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ. یہ انصاری صحابی ہے محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ. ایک کول بیٹھے نے فرمان لگے امیر المومنین جی میں گواہیاں دینا میں تصدیق کرنا وا نبی پاک نے دادی اماں نو پوتے دی جائیداد وچوں چھٹا حصہ دیتا ہے. کتنا حدیث سنیے گواہی مل گئی. مینو اللہ دی عزت دی قسم ہے حضرت ابو بکر نے یہ نہیں کیا میں بڑا ہاں تواڈے نالوں میں عائشہ دا بابا ہاں میں نبی پاک دا یار غار ہاں تے میں رفیق سفر مینو بہتا پتا ہے. نا نا حدیث سن کے فوراً سر تسلیم میں خم کر دیا. فرمایا سمعنا و اطعنا. حدیث مصطفیٰ نو فوراً تسلیم کر لیا. اے پیغام تے میسج میں دینا چاہنا. فرمایا انما کان قول المؤمنین. ذرا جا کے ایک باری پڑھو سبحان اللہ. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ حدیث سنی حوالہ سنیا گواہی سنی. فرمایا بی بی نو جلدی نہ آواز مارو. بی بی نو واپسی بلایا گیا. اے بی بی ادھر آ نبی پاک دی حدیث آ گئی ہے. ابو بکر دا فتوا چھڑ دے نبی پاک دی حدیث نو سینے لا لے میریاں باتاں ریجیکٹ کر دے نبی پاک دیاں باتاں نو تسلیم کر لے. سیدنا ابو بکر صدیق نے میرے پاک پیغمبر دی حدیث دے سامنے اپنے سر نو حضرات فوراً سر تسلیم میں خم کر دیتا جھکا دیتا. سمعنا و اطعنا. حدیث منن اندر تسلیم کرن اندر سیدنا صدیق نے کوئی ہچکچاہٹ تے شرمندگی محسوس کی تھی؟ اگج کے بولو کوئی چونکہ چنانچہ تے یہ وہ ہیلے بہانے لبے یہ تھے کسی نو کوئی نبی پاک دا فرمان سناؤ تے مفتی صاحب اندہ مولانا حدیث مصطفیٰ تو اسی طرح ہے لیکن ہم اپنے اماموں کی مانتے ہیں. حدیث کی طرف رجوع کریں. گدی نہیں رہندی کرسی نہیں رہندی پگڑی نہیں رہندی. خدا دی قسم ہزارہ ایسے مفتی ہزارہ ایسے شیخ الحدیث میں حضرت ابو بکر صدیق دی جتی تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوندا. سیدنا صدیق نے فرمان مصطفیٰ سنیا ہے تے منن اندر کوئی ہچکچاہٹ تے شرمندگی محسوس کی تھی. فوراً حدیث سن کے فرمایا سمعنا و اطعنا. حضرات اے جے منہج اہل حدیث اے جے دعوت اہل حدیث ادھر نبی پاک دا فرمان ہے فوراً سر تسلیم میں خم کر دیتا جائے. تے دوسری گزارش ہے حضرت ابو بکر دی عظمت دی رضی اللہ تعالیٰ عنہ عظمت اپنی جگہ شان اپنی جگہ وہی آمینہ دے لال دے سینے تے نازل ہوتی ہے صدیق دے سینے تے نہیں. شریعت دا مکمل علم اگر کسی نو ہے وہ محمد رسول اللہ دی ذات صلی اللہ علیہ وسلم معصوم ذات نبی پاک دی ذات. باقی صحابہ شانہ والے کسے مسئلے دا کسے نو پتا کسے مسئلے دا کسے نو پتا. حضرات چونکہ وہی نبی پاک دے سینے تے نازل ہوندی ہے. حضرت ابو بکر دی شان عظمت بڑی ہے. حدیث دے سامنے کوئی ضد کیتی بولو
فوراً سمعنا و اطعنا صدیق قوم نے جے گل آئی ہے تے دو جملے پڑھ کے تہاڈا ذوق تازہ کر دینا مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی آقا دا یار غارے تسلیم کر نہ پوسی جس دی اداواں دا قرآن بھی گواہ جس ہر تھا کیتی سوہنے دے نال وفائے سوہنے دا سوہنا دل پر اے یقین کرنا پوسی حضرت ابو بکر پھر کور رسی اللہ بولو دو کچھ جملے اور ذرا تہاڈا ذوق تازہ ہوئے میری طرف ویکھیا جے محبوب تے پہلے یار دا تے کشان سنیندا ایک بھول سائیں دے گلزار دا خوشبو برتیندا لقب صدیق عتیق لقب صدیق عتیق اصلا تو سائیں دا رفیق اصلا تو سائیں دا رفیق تک نظر بنج دربار تے ستا کول بکھیندا محبوب تے پہلے یار دا تے کشان سنیندا اور میری طرف ویکھیا جے نا عمل صدیق دے تولو نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو در خلد بریندے کھولو ریا سب کچھ دین تو واردار اج قرض لہندا سیدہ عائشہ ایک دن رضی اللہ تعالیٰ نا آدھیاں سونیوں چند سورج ستاریاں دے برابر نیکیاں کی دیاں آقا فرماندے نے عمر ابن خطاب دیاں اما جان خاموش ہو گئیاں آقا فرماندے نے عائشہ کنہ خیال گم ہو گئی ہیں فرمایا سونیوں میرے ذہن اندر باسی میرے باپا ہے ابو بکر دا نام آئے گا آقا فرماندے نے عائشہ عمر دیاں پوری زندگی دیاں نیکیاں چند سورج ستاریاں دے برابر ستاریاں دے برابر نے ابو بکر دیاں پوری زندگی نہیں غار والیاں 3 راتاں بھی نہیں ایک رات دیاں نیکیاں عمر دی پوری زندگی دیاں نیکیاں نالوں بہتیاں نے تے جدوں حضرت عمر نو اس گل دا پتہ لگا آئے حضرت ابو بکر صدیق دے کول آندے نے صدیق جی پوری زندگی دیاں نیکیاں لے لو غار والیاں 3 راتاں چوں ایک رات دیاں نیکیاں دے دیو ادھر میری طرف ویکھیا جے حضرت ابو بکر صدیق نو عمر کہہ رہے رضی اللہ تعالیٰ عنہ ایک دے جا غار دی رات لے زندگی دی ہر سات سبحان اللہ پڑھ لو اجے تے پلر دی صفائی ہوئی جے تہاڈی ہونی شروع ہو گئی نا تے پھر تسی سبحان اللہ ٹیٹ کہنے ہاں جے تسا اپنی صفائی تو بچنا پھر اچھی پڑھو سبحان اللہ کوئی پتہ نہیں بابا جی ادھر پھر کے تے پھر تسی ٹلی طرح کھڑکو گے پہلے ہی جاگ پو ذرا کہو سبحان اللہ اسے واسطے شریف بندیاں دا واہ ہی نہیں تسی شریف بندیاں دے قابو نہیں ہوندے اللہ کرے ایک ایک منٹ رب اج بہنا قبول فرما لے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے ایک دے جا غار دی راتے لے زندگی دی ہر سات لے زندگی دی ہر سات کر سودا سوہنے غار دا کر سودا سوہنے غار دا تحریک کرندہ
محبوب دے پہلے یار دا حضرت ابو بکر دیاں شاناں بڑیاں بخاری اندر لکھے قیامتوں 8 دروازیاں چو آواز پہ گی ابو بکر نو آؤ جنت اندر داخل ہو جو آقا فرماندے نے میں سارے دے احسان دے بدلے دنیا تے دے دیتے ابو بکر دے احساناں دا بدلہ دنیا تے نہیں دے سکیا آقا فرماندے نے قیامت نو رب آپ ہی دے گا پیارے ہو شاناں اتنیاں اونچیاں نے میں صرف مسئلہ سمجھان دی کوشش کر رہے ہیں جدو نبی پاک دی حدیث آئی حوالہ منگے ہے گواہی مل گئی میں نو اللہ پاک دی عزت دی قسم میں بی بی نو بلا کے اپنی باتاں ریجیکٹ کروا دیتیاں نبی پاک دی حدیث نو سینے نہ لا لے آئے بس اے ساڈی دعوت ہے اے چاہنے اے ہونے ہن جے تہاڈی توجہ تے میں گل دوجی کراں میرا یار او مستری اعظم کتے بیٹھا کہ چلا گیا بیٹھا اللہ پاک مستری اعظم صاحب نو تندرستی والی لمبی زندگی دے اے میری جان جگر ہے انشاءاللہ سارے تسی میرے بھراؤ مستری صاحب توجہ ہے کہ کوئی نہ ہے توجہ ہے دوسری گل سنیا جے میں تھوڑی کو بات اگے توڑا آمینہ دے لال جناب محمد درود پاک تے سنا دیو پڑھ کے صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک دا صحابی عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بخاری مسلم دی روایت جے میرے پاک پیغمبر دا یار عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر موجود نے حضرت ابو موسیٰ اشعری آئے رضی اللہ تعالیٰ عنہ باروں دروازہ کھٹکھٹایا 3 مرتبہ آواز ماری السلام علیکم اے امیر المومنین جی کوئی جواب نہیں آیا حضرت ابو موسیٰ واپسی طور پہ تھوڑی دیر دے بعد عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو بار آئے حضرت ابو موسیٰ شریف واپسی جا رہے ہیں حضرت عمر نے آواز ماری ہے ابو موسیٰ رک جا کدھر جا رہے ہیں پہلے آوازاں ماری جاندہ سے پہلے سلام عرض کر رہے آوازاں دروازہ کھٹکھٹا رہا ہن میں باہر آیا تے واپسی جا رہے ہیں گل کیے حضرت ابو موسیٰ رک گئے آندے نے امیر المومنین جی میں 3 مرتبہ آوازاں ماری دروازہ کھٹکھٹایا تساں جواب نہیں دیتا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نبی پاک دا فرمان ہے آقا فرمان دینے لوگوں جدو کسے دے بوئے تے جاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ یا 3 مرتبہ سلام عرض کرو اور میاں جواب مل جائے ٹھیک ہے وگرنہ 3 نالو زیادہ کسے دا دروازہ نہیں کھٹکھٹانا اے حضرت ابو موسیٰ نے روایت پیش کی تھی فرمایا نبی پاک دی حکم تعلیمات اور نبی پاک دی سنت سمجھ دیا میں 3 مرتبہ دروازہ کھٹکھٹایا تساں جواب نہیں دیتا تے واپسی جا رہے ہیں حدیث سن کے حضرت عمر فرماندے نے ابو موسیٰ اے جڑی تو روایت پیش کر رہے ہیں اے حدیث تے اج تک میں کدے سنی نہیں اے حدیث تے میں آئی تے سنی نہیں میرے تو پتا ہی نہیں میں پہلی باری سندا پیا ایندا حوالہ چاہیے ایندا بس اے مسئلہ کہہ لے حدیث جی حوالہ مانگ لو دلیل مانگ لو دلیل مل جائے سمیعنا و اطعنا خدا دی قسم نبی پاک دا جدو فرمان آ جائے پھر پجن آسے پاسے فراری دی گنجائش باقی رہندی نہیں جڑا گنجائش لبے حضرات وہ ایمان تو فارغ ہے حضرت عمر نے فرمایا حوالہ لیا کی لیا یاد رکھیں جے حوالہ نہ دیتا تے پھر میں تیری طبیعت بھی سیٹ کران گا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ یہ تو پریشان ہوئے بھی ان کوئی حوالہ لباں گواہ لباں فی الحال تے کلے ہی نے مسجد نبی اندر گئے صحابہ تشریف فرمانے تے جاندے ہیں ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے سلام عرض کی تھی فرمایا نبی پاک دیو ساتھی ہو 3 مرتبہ کسے دے بوئے تے جاؤ دروازہ کھٹکھٹاؤ ان دے نالو زیادہ جائز ہی نہیں
یہ روایت میں عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے پیش کر چکے ہیں. امیر المومنین حوالہ منگ دینے پہ وگرنہ ناراض ہو رہے نے. وہ نبی پاک دی ہو یارو اگر اے حدیث تساں چوں کسے نے نبی پاک کو سنی ہے تے میری گواہی دیو. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بول کے آندے نے اے ابو موسیٰ گھبران دی ضرورت نہیں, پریشان نہ ہو. جڑی تو روایت پیش کر رہے ہیں یہ تے ساڈے چھوٹے چھوٹے بچیاں نو یاد ہے, یہ ساڈے نیانیاں نو یاد ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نو بھیجیا جا عمر ابن خطاب نو ذرا حوالہ دے کے آ رضی اللہ تعالی عنہ. حضرت ابو سعید خدری تر پہ عمر ابن خطاب دے کول آئے, آ کے عرض کرتے نے امیر المومنین جی جیڑی روایت آج ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے سنائی ہے یہ روایت میں بھی نبی پاک کو سنی ہے. جدوں کسے تے بوہے تے جاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ, 3 نالوں زیادہ دروازہ کھٹکھٹانا جائز تے ایتھے تسی کی کردے ہو؟ دڑاب دڑاب انج دا بوہا کٹو یا بندہ باہر آئے گا یا 2-4 گوانڈی بھی باہر آ جائیں. اج کل شہراں چ واہ پنڈاں تے گھٹ, شہراں چ انہاں بیلاں گھنٹیاں کٹیاں لائی, انہاں نے گوٹھا رکھنا ہے انگلی نہیں, گوٹھا رکھ کے دباؤ یا بندہ باہر آئے گا یا بیل وچوں دھواں باہر آئے گا. یا فون کرنا شروع کر دیو دے تیرے دی لے تیرے دی دے تیرے دی لے تیرے. بندہ واش روم وچ بیٹھا ہوندا باہر آندا تے 19 مس کالاں. مفتی صاحب اج تسی مسئلہ وضاحت کر دیو, اے جائز ہے؟ مفتی صاحب نے بھی کہتا ہے جائز نہیں, زیادہ تو زیادہ 3 باری فون کر لو جے بہتی ایمرجنسی تے تھوڑا ویٹ کر لو, ساہ لے لو, آپاں کڑی آگ بجھانی ہے. خدا دی قسم یہ عمل کرنا بھی نبی پاک دی سنت طریقے. حضرات اے عمل دسو باہر دے آ کے کرن گے یا آپاں کرنا ہے؟ آپاں نہ کرنا ہے. اللہ کرے اسی عمل کرنے والے بن جائے. اور پیارے بھائیو ایک بندہ مجبور ہے واش روم چ بیٹھا ہے تے 30 مس کالاں ساہ نہیں لیندے, انج دے سسٹم چل پے بٹن دے اوتے ہاتھ ہی رکھ لیندے. ہن موبائل ٹچ چل پے نے, نمبر ملا ایک باری ملا دیو تو بس بار بار ملائی جو, بار بار ملانا پیندا ہی نہیں, بس وہ آپ ہی چلدا رہندا. ایک خطیب صاحب اللہ دی قسم گل سنا آندے مینوں اننے فون کیتے واش روم تے فون سننا جائز ہی نہیں. تے وہ کہندا جی انہیں 19 کر دیتے, ہن مینوں اجے کہندا 1-2 منٹ لگنے سن. میں کہا بندہ بہتا کال ہے چلو اوکے کردا, اوکے کرتا. انہیں کنگورا مارا بھی بول, وہ آندا السلام علیکم. مولانا صاحب اوتھے انہیں لیٹرین چ سلام دا جواب تے نہیں نہ دے سکدے. وہ پھر کروں بھی تو جیڑی بک بک کرنی ہے کر لے, گل کرنی ہے کر, جو 19 جو مسکالاں کر دیتی. وہ پھر السلام علیکم مولانا صاحب کے وہ پھر کبھی وہ گاہ ترے ہی نہ اندہ خدا دا نام منو نہ مجبور کریا کرو. اللہ کرے رب سانو صحیح مانے اندر عمل کرن والا کو. خدا دی قسم چاستے تائیں ادھر حدیث سن کے جائیے سمعنا و اطعنا. پچھلیاں رب معاف کرے, ہن مسئلے دا پتہ لگ گیا ہے, ہن جان بوجھ کے انج دی حرکت کرنی جی اسی جان بوجھ کے کریے یہ نبی پاک دی نافرمانی ہو گئی. تے نافرمان دا کیا انجام ہے اگر ایسی فکر کر لی اللہ دی قسم سارے بندے لین تے آ جائیں گے انشاءاللہ. اللہ پاک ہدایت اور توفیق دے آمین کو. حضرت عمر نے حدیث سنی, حوالہ تصدیق ہو گئی تے اے نہیں گیا میں نبی پاک دا او یار جس گلی چو گزر جاواں تے مینوں ویکھ کے شیطان راہ بدل لیندا ہے, او مینوں بہتا پتہ ہے. نا حضرت عمر نے حدیث سنی تے کی فرمایا سمعنا و اطعنا. یہی مسئلہ تے میں تو انہوں سمجھان دی کوشش کر رہا ہوں. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون.
مومن ایمان والے حدیث مصطفیٰ سن کے فوراً سمعنا و اطعنا سر تسلیم خم کر دیں دے. قرآن پاک